السلام علیکم، میں ہاں تہاڈا ہوسٹ ہیپی خان تے تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ قربانی آ رہی ہے تے اسی اج گلیاں محلیاں چ پھر رہے ہاں تے جیہڑے لوک بکرے خرید کے لیا رہے نیں، اج اوہناں نوں ملنا ہے۔ ایڈی مہنگائی دے وچ اوہ خوش نصیب ہون گے جیہڑے اس دفعہ قربانی کرن گے۔ تے آؤ کوئی نہ کوئی ویکھنے آں بندہ۔ لو جی، اوہ مینوں نظر آ گئے نیں تے آؤ اوہناں نوں ملنے آں۔ چلو یار، جلدی کرو، بچے انتظار کر رہے نیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی جان؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کتھوں آ رہے ہو بھائی جان؟ سرکار، شاہ پور کانجڑا۔ اوئے، اوتھوں بکرے خریدے نیں؟ تے سر، ہور ہال روڈ توں خریدنا؟ اچھا، شاہ پور کانجڑا توں آ رہے ہو تے پیدل ہی آ رہے ہو؟ نہیں، اوہ بھاویں اوہ ہیلی کاپٹر کھلوتا۔ ہاں جی، ہاں جی، کھلوتا اوہ جنوں دھیان نال ہتھ نہ لا دینا، پر چلدا پیا جے۔ تے ایہہ بھائی جی، ماشاءاللہ، جانور تاں تسی سوہنے لیاندے نیں، کنے دے آئے نیں؟ سرکار، 2.5 لکھ دے آئے نیں۔ ایہہ دو بکرے 2.5 لکھ دے؟ ہاں جی، 2.5 لکھ دے۔ بھائی جی، اینے دے تاں نویں آ جاندے نیں۔ سرکار، ایہہ وی نویں نیں، ہالے ڈبہ کھولیا ایہناں دا۔ تے ایہناں دا چیسس نمبر لکھ لیا جی؟ جی، چیسس نمبر 777 8888 نمبر ہے ایہناں دا، چیک کر لیا۔ 77 8888 نمبر تاں ٹھیک ہے۔ سم کیہڑی پیندی؟ سر، ایہدے چ بکوری سم پیندی۔ بکوری سم پیندی۔ بیل ٹون لگا۔ ٹھیک ہے بھئی، بکوری سم تے بیل ٹون we ٹھیک ہے۔ جاندے ہو، تسی ٹائم ضائع ہی کردے ہو ساڈا۔ جدوں جتھوں ویکھ لو، مائیک لے کے آ جاندے۔ کی وجہ تہانوں؟ بھائی جی، ضائع نہیں کر رہے تہاڈا ٹائم ہے، تسی جانور سوہنے لے بچے انتظار کر رہے نیں، بچیاں نے جانور کے 5 گھنٹے منڈی شادی ہوئی تہاڈی؟ سرکار، ہاں جی، ہالے ہو گئی ماڑی ماڑی نا۔ ماڑی ماڑی۔ منگنی ہو گئی ہے نا۔ چلو فیر تے ماشاءاللہ مبارک ہووے۔ تے ایہہ دوویں قربانی تے کرنے نیں؟ نہیں نہیں بھائی نا، اک اگلے سال تے اک اس سال۔ ایہہ دونوں 2.5 لکھ روپے دے آئے نیں؟ جی جی۔ اوہ نکا جیہا وی، اوہ 1.25 لکھ دا، اوہ تے 1.25 لکھ دا ہے۔ سرکار، اوہدی سپیشلٹی، اک دوجے توں بغیر نہیں رہندے۔ کی گل ہے؟ ایہناں دے تار سانجھی ہے؟ جی نہیں، تار نہیں سر۔ 2.5 لکھ دے لے لے بھائی، تہانوں کسے نے دسیا کمرے سفیدی کردے نیں؟ ہاں جی؟ ایہہ کمرے سفیدی کردے نیں؟ نہیں نہیں، کمرے سفیدی نہیں کردے۔ ایہہ پٹھاں دا گوشت بہت مزیدار ہے۔ اچھا، یا تہانوں کسے نے دس دتا ایہہ بچیاں نوں او لیول دی تیاری کرواندے نیں؟ نہیں، او لیول نہیں، PhD دی تیاری کر رہے۔ PhD دی تیاری کر۔ بھاجی، تسی مہنگے لے آئے ہو بکرے۔ نہیں سرکار، میرے پیسے خرچ کے تسی مہنگے لے آئے ہو، اپنا منہ تے دیکھو۔ ماشاءاللہ، جنج دا تہاڈا قد ہے نا، تہاڈے ورگے بندے فوج تے بارڈر تے اوہناں دے ہتھ چ گناں ہوندیاں، تسی بکرے پھڑی پھردے ہو۔ سرکار، میں چوتھے دن ڈیوٹی تے جانا تے میں بندوق چ تہانوں پا کے چلانا۔ ٹھیک ہے بھاجی، تے جان دیو گے کہ نہیں سانوں؟ بھاجی، تسی جاندے رہو، ہور کوئی تہاڈی خدمت کریے؟ اللہ خیر، تے کوئی نہیں۔ کھانا، کھانا۔ جان دیو۔ نہیں، تسی لیا کے دینا ہے۔ نہیں، کاہدے توں؟ اک تے تسی میرا راہ ڈک لیا، اتوں مینوں کہندے لیا کے دینا۔ اچھا بھاجی، قربانی دوناں دی دینی؟ او سرکار، تہانوں لکھ کے دے دیاں سٹامپ تے، دوناں دی نہیں دینی، اک اس سال، اک اگلے سال۔ ایہہ تاں چلو قصائی کول کراؤ گے۔ ہاں جی۔ اوہ میرے خیال تسی نہالے نال ہی۔ نہیں، اوہ تہانوں بلا لاں گے۔ اوہ حیرت نال ہی وچارا مر جائے گا۔ ٹھیک ہو گیا بھاجی۔ اچھا، تے ایہہ لنڈے توں تاں نہیں لئے؟ نہیں نہیں، لنڈے توں کوئی ٹی شرٹ، ماشاءاللہ، ٹی شرٹ لنڈے توں آئی لگدی۔ جی، ایہہ 2.5 لکھ دے نیں تے میری ٹی شرٹ 5 لکھ دی ہے۔ جے تہاڈی ٹی شرٹ 5 لکھ دی، تسی تے فیر مینوں 3 کروڑ دے لگدے۔ تہانوں ویچ کے تے ملک دا قرضہ لاہیا جا سکدا۔ ہاں جی، بالکل لاہیا جا سکدا۔ ہاں جی، ہن تہاڈی مہربانی، جان دیو۔ نہیں، ایہہ بکرا چیز ونڈ رہے، جاؤ کھاؤ جا کے۔ تے ایہہ بھاجی بکریاں دیاں رینٹ سلپاں ہوئیاں نیں؟ نہیں نہیں، رینٹ سلپاں کوئی نہیں۔ قربانی اللہ دے راہ تے دینی، ایہدی کاہدیاں رینٹ سلپاں؟ جی، السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جناب۔ تہاڈا ناں کی مولوی صاحب؟ محمد حسن۔ ایہہ تسی قصائی تاں نہیں؟ نہیں نہیں۔ ایڈی تیاری چ آئے ہو، مینوں تاں لگدا قصائی ہو۔ تے تسی قصائی بنا دیو سانوں۔ اچھا ٹھیک۔ ایہہ چھوٹا بکرا پھڑیا کہ وڈا دوڑ جاندا ہے؟ نہیں نہیں، ایہہ سنبھالیا جاندا نا اج کل دے دور۔ نا میرے طرح اپنی صحت دے حساب دا ہی پھڑیا۔ یار، ایہناں نے تیرا ٹائم ضائع کرنا، چلا چلیں، بچے گھر ڈیکن ڈئے نیں۔ ہاں جی۔ ناراض نہیں ہوئی دا ہوندا۔ او بھائی، ناراض نہیں، اگے منڈی ٹائم ضائع اینا ہو گیا، توں آ گیا، توں ساڈا ٹائم ضائع تے تسی نہ ٹائم ضائع کردے، بکرے نہ لے۔ بھا، ریٹ بنا کے لینا، ہور تیرے وانگوں امیر تھوڑی آں اسی۔ اے توں کوئی خرگوش لے لیں تے قربانی۔ نہیں سر، خرگوش دی قربانی ہوندی، تہاڈے چوچیاں دے برابر قربانی ہے، تہانوں نہ دے دئیے۔ بھاجی، لے، ایہہ بکرا سوہنا مینوں لگ رہیا ہے۔ ایہہ پتہ نہیں میرے ناپ دا ہے۔ ایہہ 3 مہینے دا بچہ ہے جناب۔ 3 مہینے دا بچہ؟ ہاں جی۔ ایہہ اس سال نہیں لگنا؟ نہیں، اس سال نہیں لگنا۔ تسی 2 سال بعد لگنا نا، ایہنے سال بعد لگنا۔ ٹھیک ہو گیا۔ چلو جاؤ، تسی وی کوئی ڈرپ ڈرپ لواؤ جا کے، ماشاءاللہ بڑے کمزور ہو۔ تے بکرے دی کھل ویچنی؟ تسی لینی؟ نہیں، میں کہیا نہیں تے اس واری کمبل بنا کے رکھ لینا۔ ہاں، دونوں سوواں گے اوہدے چ۔ چلو ٹھیک ہے بھاجی، بس ایہہ بکرے دی قربانی کر رہے ہو؟ نہیں بھاجی، جنی اللہ پاک نے توفیق دتی، اونی کر رہے آں، اللہ خیر کیتی۔ واقعی ایہہ 2.5 لکھ دے لیاندے نیں؟ 2.5 لکھ دے؟ ایہہ کی مطلب بھائی؟ 2.5 لکھ دے ہی لے کے آئے۔ بھائی، ایڈا غصہ کیوں کر رہے ہو؟ بھائی، غصہ میں خون پسینے دی کمائی نال پیسے جوڑے، توں اگوں مذاق کر رہیا۔ خون پسینے دی، کی ایکسیڈنٹ کراندے رہے؟ لا حول ولا قوۃ۔ چہرہ چنگا نہیں، گل چنگی کر لو۔ آئے ہائے ہائے۔ بھا جی، 2.5 لکھ دی قربانی ایڈی مہنگی کیوں کر رہے ہو؟ تسی پہلے مینوں، تسی کی کر رہے ہو؟ میں تاں، بھائی کی کہہ رہے تسی؟ تنگ کر رہے ہو تسی۔ نہیں بھا جی، بھراواں نوں کون تنگ کردا؟ میں تاں تسی ایڈے کمزور کیوں ہو؟ کہ فوتگی توں آئے ہو؟ نہیں، فوتگی اجے ہونی ہے۔ اللہ خیر کرے۔ ہائے ہائے ہائے۔ میں اوہدے صدمے چ کمزور ہاں۔ مینوں لگدا جے انساناں دی قربانی تسی ہر سال گھروں دوڑنا سی۔ جے مینوں لگدا صدقے چ نا، صدمے چ ہی مارے جا رہے ہو آہستہ آہستہ، تھوڑے جیہے رہ گئے۔ ماشاءاللہ، جیویں تسی موٹے ڈٹے ہو، جے انساناں دی قربانی ہوندی، تسی تے ساریاں توں پہلے لگنا سی۔ نہیں بھائی، میں سینٹر جانا سی، چھوٹے توں وڈے ول آئی دا۔ اچھا، چھوٹے توں وڈے ول۔ پہلے تسی۔ ہیں؟ بھجن نہیں میں دینا تہانوں۔ ایہہ نا 3 مہینے دا نا، وڈا ہوئے گا، فیر قربانی کی، فیر میری واری۔ 3 مہینے دا ایندا کہہ رہے ہو یا ایندا کہہ رہے ہو؟ ایندا کہہ رہے ہاں، ہائے ہائے۔ ماشاءاللہ، بچہ تاں بڑا پیارا ہے۔ ہاں جی، تہانوں ہر چیز پیاری نظر آندی۔ ٹھیک ہو گیا۔ ہن تہانوں جان دیو گے؟ بھا جی چلے جانا، میں کیہڑا تہاڈا راہ ڈکیا یا میں اگے ناکا لا لیا یا میں بیریئر لا لیا یا مینوں تسی پولیس والی وردی ویکھ لئی؟ او لا حول ولا قوۃ، تیرے ورگے پولیس والے ہون تے پاکستان وی انڈیا کول چلے جائے۔ نہیں جی، اوہ فوج دا کم ہے۔ ہاں تے فوج دا کم ہے تے پولیس دا وی تے کوئی کم ہے۔ پولیس دا ایہہ کم ہے کہ تہاڈے ورگے جیب کترے شہروں نکلن نہیں دینا اوہناں نے۔ پولیس دا ایہہ کم ہوندا کہ تہاڈے ورگے جیب کترے پھڑدی ہے۔ آئے ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ میں جے جیب کترا ہوندا نا، سب توں پہلے میں تیری ایہہ والی جیب کڈھنی سی، جیہڑے چ مینوں یقین نسوار توں علاوہ کچھ نہیں ہونا۔ نہیں بھا جی، نسوار میں نہیں رکھدا تے نشہ کرنا وی نہیں چاہندا۔ ایہہ تہاڈا فیر بل نکا نیواں کیوں ہے؟ کیہڑا؟ جے نسوار نہیں رکھدے۔ اک دن ماریا تے نہیں؟ نہیں ماریا۔ ماڑا ماڑا سجیا۔ نہیں، میں ریٹ سن تے نا بکرے دا، چنگا بھلا میں فٹ ساں تہاڈے طرح ہن تک۔ ہاں۔ آہ بکریاں the rate سنیا تے میرے چوں ہوا نکل آئی۔ آئے ہائے، ہوا ہے کہ فٹ بال ہے جیہڑا ہوا نکل گئی، کل وجیا ہوا نکل گئی۔ ایہہ تسی داؤد بھائی، 2.5 لکھ دا بکرے دو لے لینے، ایہناں دی ری سیل ویلیو ہے؟ اللہ معاف کرے، ماشاءاللہ، چہرہ تے دیکھو۔ او سرکار، بکرا سکوٹی نہیں، رب دی راہ تے قربان کرنا ہے۔ رب دی راہ تے قربان کرنا؟ اوجھڑی ورگا منہ ہے تہاڈا، تہاڈی مہربانی، جان دیو۔ کتے نا ایس راہ تے نہ قربان کر دیوے۔ سر، سری پاوے تسی لے لینا، جان دیو۔ نمبر لے لو میرا۔ سری پاوے، مینوں جان دیو، بچے۔ نہیں، سری پاوے یار، اوہ نا سر چ نہ تسی مار دیو۔ نہیں، نہیں، سر چ نہیں مار۔ جی بھائی۔ رودے وی لے لینا اوہناں، جان دیو۔ بچے انتظار کر رہے نیں، اللہ تہاڈی خیر کرے۔ یار، آؤ، میں تہانوں لنڈے توں نویاں شرٹاں لے دیاں۔ بچے جیہڑے نا، اللہ تعالیٰ بچیاں دے نصیب کرے۔ آمین، آمین، آمین۔ لیکن تسی مہنگے لے بیٹھے۔ یار، اکو گل با، اوئے، ایہنوں بچا لو، ایہہ تہاڈی مہربانی، بچا لو۔ ایہہ تہانوں ایہہ نہ ہوئے ایہہ عید ایہدے مرن دے سوگ تے لنگھ جے۔ تیری مہربانی، جا سمجھا لو۔ داؤد بھائی، میری گل سنو۔ ہاں جی، سناؤ، بولو۔ ایہہ تہانوں کسے نے ایہہ تاں نہیں دسیا بھئی ایہہ بکریاں نے پکھیاں، سوری، بکریاں نے جیہڑا نا جہاز دے پر ایہناں بنائے نیں؟ او بھائی میرے، میں کیوں مشورہ کر کے جاواں؟ میں تے منڈی گیا، جانور سوہنا لگا، لے آندا۔ کی سننا کی چاہ رہے میرے کولوں؟ بی are be نہر ایس واری ایہناں روکنی ہے۔ نہیں، ایہناں نے نہیں روکنی۔ ٹیپو سلطان دے ٹرنک دے منہ والیا، تیری مہربانی، جان دے۔ تیری مہربانی۔ بکرے جیہڑا نا بھائی تسی مہنگے لے بیٹھے ہو، ایہہ چھری دی چنجھ ورگا منہ، تیری مہربانی، جان دے۔ میرا خیال ہے جیہڑا نا 2.5 لکھ توں چھڈ کے ایہہ کوئی 30,000 دے نیں دوویں۔ ایہہ صدقے دا وی نہیں لبھدا باہو میرے، تیرا ریٹ لگا مینوں لگدا 30,000۔ ایہہ تاں مینوں صدقے والا ہی لگن ڈیا۔ لگن ڈیا ہے نہیں۔ ایس نال تے تسی وی مینوں صدقے دے لگدے ہو۔ داؤد بھائی، تسی اک بکریاں دا ناں نوں نہیں رکھا؟ او سرکار، ہالے تے لے کے آیا، کیہڑا ہالے جمے نیں، ہالے لے کے ہی آیا۔ جے جمے ہوندے تاں تسی گٹی تے تہاڈے کول ایہناں پوانے سی۔ لا حول ولا قوۃ، تہانوں گٹی کنے دتی سرکار؟ جانور نوں انسان گٹی نہیں دیندا۔ اچھا جی، ایہناں نوں گٹی نہیں پیندی؟ ہاں جی، نہیں ملدی۔ بکرے، داؤد بھائی، بکرے مہنگے نیں، مینوں ایس گل دی پریشانی ہے، تسی ایڈے مہنگے اوئے، او جا ذرا ایہنوں لے جاؤ، کتے سٹ گیا اوہ نالے نولے چ، ذرا راہ ڈکن ڈیا۔ داؤد بھائی۔ میں پتہ نہیں کیہدا چہرہ ویکھ بیٹھا ہاں صبح صبح۔ جا، تیری مہربانی، جا کم۔ داؤد بھائی، ایہہ کدھرے کوئی ڈاکا ڈوکا تاں نہیں ماریا؟ اوہ ہن تے اوہ وی تینوں غصے نال ویکھن ڈیا ہووے، وڈھن لگا ای۔ ہیلو، السلام علیکم۔ مہنگے ہو نا باجی؟ اوہ دس رہیا سانوں مہنگا لے کے آ۔ پچھلے نے ٹھڈا مار دینا، ہن توں گل کیتی۔ ایہہ تہانوں اوتھے کسے نے سگرٹ سگرٹ، پانی دانی تاں نہیں؟ سر، سگرٹ سگرٹ کوئی نہیں پیدا۔ تسی پیندے ہو؟ پینا وی نہیں چاہیدا، سگرٹ بری چیز ہوندی ہے، ٹھیک ہے نا؟ تسی برے بن کے پچھن کے دیو۔ چلو، تہاڈی مہربانی، جان دیو۔ او یار، آئیو۔ داؤد بھائی، گل سنو۔ ہاں جی۔ السلام علیکم۔ تہاڈے نال سدھے، تہاڈے نال بڑا ہی مزہ آیا گل کردے۔ کیوں، میں مصالحہ لایا؟ بکرے تسی سوہنے لے نے، خوبصورت جانور نیں۔ ہاں جی۔ بچیاں نوں لے جا کے وکھاؤ۔ اللہ تعالیٰ تہاڈی قربانی قبول کرے۔ آمین۔ اینڈ والی گل توں چنگی کیتی، چمی دے۔ لو جی باجی، اک خریدار نوں ملیا، بڑی خوشی ہوئی ہے۔ تسی وی گلاں سنیاں، میں وی سنیاں۔ اوہ بکرے خرید کے بڑے خوش نیں۔ تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل یوٹیوب چینل۔ ویکھدے رہنا، سبسکرائب کردے رہنا، شیئر کردے رہنا تے تسی وی کھاؤ گوشت۔ تے لؤ مزے۔